عاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وذريته أجمعين. منهم من كلم الله ورفع بعضه درجات. صدق الله مولانا العليم ببركته. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة شامل کر محبت سے پڑھیں الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا راحة العاشقين. سبحان الله. Oh,
ਪਤਿਆਂ ਦੀ
ਯਾਦੀ ਆਦਮੀ ਆਉਂਦੀ ਆ ਜਦੋਂ ਨੀਂਦ ਆ ਜਾਏ ਤੇ ਪੁਰਾਣੇ ਲੋਕ ਆਉਂਦੇ ਆ ਤੇ ਮੋਢਾ ਬਦਲਾ ਪਾਉਂਦਾ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਇੱਕ ਇੱਕ ਕਦਮ ਅੱਗੇ ਹੋਣਾ ਨਾਲੇ ਮੋਢਾ ਬਦਲ ਜਾ ਸੀ ਨਾਲੇ ਨੀਂਦ ਰੋੜਿਆ ਸੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਆਦਰੀ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਪੂਰੇ ਇਖਲਾਸ ਕਰਦੇ ਆ ਤੇ ਇਖਲਾਸ ਹੋਏਗਾ ਤੇ ਇਹ ਬਾਂਡਾ ਇੰਜ ਹੋਇਆ ਨਾ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਖੈਰਾਤ ਫਿਰ ਉਹ ਮਿਲਦੀ ਹੈ ਤੇ ਜੇ ਬਾਂਡਾ ਇੰਜ ਹੋਇਆ ਉਹ ਦਾਤ ਫਿਰ ਖੈਰਾਤ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਅੱਲਾ ਦੀ ਬਰਕਤ ਤੋਂ ਖੈਰਾਤ ਹੋ ਤੇ ਜੇ ਬਾਂਡਾ ਸਿੱਧਾ ਹੋਇਆ ਤੇ ਉਹ ਆਪਣੇ ਪਰਿਵਾਰ ਦੇ ਲੋਕਾਂ ਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ملا تمیل گفتگو شروع کر دیا اللہ رب العالمین نے اس کائنات کے اندر کم و بیش ایک لاکھ ہزار پیغمبر مبعوث فرمائے اللہ نے سارے نبیوں کو بڑی شان بڑی عظمت بڑی رفعت بڑے مقام عطا فرمائے اس کا اعلان بھی اللہ نے خود قرآن اندر فرمایا Thank you.
حکمت رب نے عیسا دے اندر داخل فرمائے پھر شان دے عظمت دا عالم کی آئے گا جدوں بعد اللہ دا بندے آ جاندے نے آپ اپنا نبوت والا ہاتھ بندے دے ہاتھ تے لان اللہ بھی عیتا فرمائے اگر کوڑ دے مرضا والے آون اگر ہزار بیماریاں لے کے آون حضرت عیسا روح اللہ اپنا مبارک ہاتھ پھیر دے نے مولا شفا دے دیندا اے اگر مردے آ جان اللہ دا نبی عیسی روح اللہ ٹھوکر لیندا اے اللہ انہاں نوں زندگی دے عطا سبحان اللہ مت بنا کے میرے آئے اہی بجائے کائنات دی ہار
دل دے باغ تڑے کر آ جائے اے اللہ نے اپنے نبی نو کتنا تصرف کتنا اختیار دے کائنات دے اندر کتنی پوری کائنات نو اللہ نے اپنے نبی دی تابعداری دا حکم ارشاد فرمایا چاہے ہر چاہے چاہے جماعت ہوے چاہے جماعت ہوے چاہے پانی ہوے چاہے زمین ہوے چاہے جنت ہوے چاہے آسمان ہوے چاہے آسمان دی چیز ہوے چاہے زمین دی اللہ دی تخلیق ہوے کس پاسے میرے اجبال نبی دی انگلی اٹھ گئی تصرف دے اختیار عطا فرما دیتا ہے لوگ آندے نے او جتا نا محمد ہوئے یا جتا نا علی ہوئے او کسی چیز دے مالک و مختار نہیں میں آگیا نانا قبلیا اپنا ایمان خراب نہ کر اس نبی نال سچا پیار کر ورنہ قیامت دی مشکل گھڑی اندر چہرے مصطفیٰ پھر جائے گا کوئی پرسانے حال نہیں ہوئے گا اج انہاں دی مدد بھی لے اج انہاں دا مقام تے مرتبہ وی سمجھ ورنہ اس مشکل گھڑی اندر تیرے کوئی ہستی کم نہیں آئے گی آؤ ذرا ویکھو میرے تہاڈے پیارے نبی بخاری تے مسلم دی حدیث تہاڈے گوش گزار کرنے آوا کائنات دے تاجدار اپنے کاشاں دی نبوت چ نکلے نے نال کون نے حضرت ابو بکر صدیق حضرت عمر حضرت عثمان حضرت علی حضرت طلحہ بن زبیر حضرت زبیر حضرت طلحہ بن عبداللہ حضرت زبیر بن عوام حضرت عبد الرحمن ابن عوف حضرت سعد ابن ابی وقاص ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیہ هو ابو بکر و عمر و عثمان و علی و طلحہ و زبیر و عبد الرحمن ابن عوف و سعد ابن ابی وقاص جدو یہ ساری ہستیاں ہرا پہاڑ دے آئیاں نے فتحرکت الصخرۃ وفی روایت فرج فبہما وفی روایت فتحرک جدو یہ سارے لوگ ہرا پہاڑ دے آئے نے پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہے تے میرے تہاڈے نبی نے کھادا نہ پاؤ پہ بجلی اپنا مبارک پاؤں ہرا پہاڑ دے ایک روایت ہے کہ پہاڑ نے حرکت کی تھی دوسری ہے کہ فرج فبہما انہوں نے بجٹ شروع کر دیتا اس دے اندر شارحین نے بڑی کمال جملہ بڑا کمال کے محبت بڑا جملہ بولیا ہیرا پہاڑ کیوں نہ بجٹ کردا اور جس پہاڑ تے سید الانبیاء دے قدم لگے نے وہ بجٹ نہ کردا تے اور کی اس پہاڑ تے میرے لجپال نبی دے چمکدے چہرے والے صحابہ موجود ہون حضرت ابوبکر عمر عثمان علی طلحہ ایسے نفوس قدسیا جس پہاڑ تے موجود ہون او پہاڑ وجد نہ کردا تے کی کردا کہ او ایتھے او آئے بیٹھے نے جنہاں دے بارے چ اللہ دا قران اعلان کردا ہے رضی اللہ عنہم وبارک عنہ تو تے میں ساری زندگی نمازاں پڑھیے پتہ نہیں قبول ہوئی رب راضی ہویا یا نہیں ایتھے او ہستیاں نے جنہاں دے بارے رب ذل جلال نے قران اندر اعلان کر کے آکھیا کائنات والو خبردار میرے نبی دے صحابہ دے بارے زبان چوں زیبا جملہ نہ بولنا میں خدا اعلان کر رہا اساں انہاں نال راضی ہو گئے ساڈے پہاڑ وجد کیوں نہ کرتا تیسرا جملہ ہے کہ پہاڑ نے ہلنا شروع کر دیتا دے اللہ دے محبوب سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے فدر باہو برجلی اپنے مبارک پاؤں نال پہاڑ نو ٹھوکر لائی دے فرمایا اس کو نہیں را پما علی کا اللہ نبیوں صدیقوں وشہیدوں ایک نبی آیا صدیق آیا شہید آئے نے
بلکہ میرے لجپال نبی نے لجپال نبی نو اللہ نے طاقت تے قدرت عطا فرمائی پہاڑ نو ٹھوکر مارے جو میرے نبی نو پتہ سی پہاڑ میری گل منے گا اینو پتہ اے کہ اللہ دا نبی کائنات دا نبی بن کے آ گیا اے زیادہ پہاڑ تھم گیا ہن اچھے نال اپنا عقیدہ بھی بیان کر دے جائے اور نبی دی عظمت بھی سن دے جائے میرے لجپال نبی نے آن والے صحابہ دا جام شہادت نوش کرنے دا اعلان وی پہاڑ تے کھڑے ہو کے کسی کافر نے مطالبہ نہیں کیتا کسی کافر نے آپ کے سیرہ پہاڑ دے کے یا رسول اللہ نے خواب کو ایک چھوٹ کر دیتا میں کلمہ پڑھتا ہے اہل نہ مند کرے تا میں ویکھاں کہ نبی دا معجزہ ہے
اس ویلے نہ بجال موجود ہے نہ بجال موجود ہے نہ عتبا نہ شیبا نہ کوئی اور کافر موجود رہے اس ویلے تک میرے رجوان نبی نال اپنی جاناں نوں قربان کرن والے حضرت ابوبکر تے عمر موجود ہیں سارے صحابہ تے غلام موجود رہے لیکن میرے رجوان نبی نے غلاماں دے سامنے اپنی شان انج واضح فرمائی کہ اے غلامو ویکھو نا اللہ نے میں پوری کائنات دا کس طرح تصرف تے اختیار عطا فرما دتا بے نبا پاک دے اندر ایک مثال تواڈے سامنے بخاری مسلم دی بیان کیتی ہے آ ذرا سندا جا حضرت جابر رضی اللہ تعالی عنہ کہندے نے میں نجبال نبی نال کسی لمبے سفر تے نکلیا اچانک ایک کھلی وادی آ گئی کھلی جگہ آ گئی میرے نجبال نبی نو رفع حاجت دی طلب ہوئی حضور نے ادھر ادھر ویکھیا پردے والی کوئی چیز نظر نہیں آئی میرے نجبال نبی نے ایک درخت دے تے پکڑیا تے حضور نے اپنی زبان نال فرمایا القادی علی باذن اللہ فرقادت معه کالبعیر المغشوش الذی یصانعک کوئی نہیں ہونا نوشی نیلا
جان لینا شروع کر دیتی ہے اس طرح بچہ رو رہا ہوئے اور ماں دے سینے نہ لگ دائے اوہ ٹس پورے پردائے سسکیاں لین لائے اور لکڑی دا خوشک تنا میں سسکیاں لین لگیا میرے لجپال نبی نے سینے نال لایا پیا ایتھے روک کے گل سمجھدا جا اوہ پتا چلیا اگر لکڑی دا خوشک تنا اپنا تعلق کائنات دے تاج دا نال قائم کر لے مولا انہوں زندگی بھی عطا فرما دیندا اے انہوں رون دا پھل بھی آ جاندا اے انہوں گلا کرنا بھی آ جاندا اے بے اگر توڑتے وے سچا تعلق اپنے نبی نال قائم کریے خدا دی قسم اس بے آباد دل نو اللہ زندگی عطا فرما شکتنے نو سینے نال لایا میں سسکیاں لین لگ پیا پھر میرے نبی نے فرمایا اے تنیا چاہے تن جنت جلاوا اگر تیری خواہش ہوے دنیا اندر سر سب دو شاداب کر دیا سبحان اللہ ترازو لاما کٹ دی اللہ نے بڑا مقام عطا فرمایا اینو سید الانبیاء تے فخر الانبیاء بنایا میں اور ٹائم نہیں کرنا میں دستا کہ مسجد اقصا وچ کم و بیش ایک لاکھ چوبی ہزار پیغمبر سارے پیچھے کھڑے نے تے جبرائیل نے جس ہستی نو ایتھوں پکڑ کے مصلی محمد تے کھڑا کیتا انہاں دا نام کی سبحان اللہ سبحان اللہ جا اقصا چ پہنچے محمد پیارے کھانا مک جائے تب بھی حضور دی بارگاہ اگر حضرت ایک قطرہ دی آنکھ نکل جائے یہ ڈیلا ہاتھ تے رکھ ہے حضور دی بارگاہ پانی مکیا میرے لجپال نبی دی بارگاہ اندر آئے حضور نے فرمایا کیا کسی کو چند قطرے پانی دے موجود نے سارے اپنے اپنے مشکی دے وے کے چند قطرے نکلے حضور دی بارگاہ جا گئے ایک چھاگل دے اندر پانی لے کے آئے میرے تیرے لجپال نبی نے فوضا یدہو علر رقبہ دے فجال الماء یشور بین اعصابہ کامثال العیون میرے لجپال نبی نے اس چھاگل دے وچکار ہاتھ رکھیا سیابا کہندے نے درمیان جو چشمے جاری ہو گئے تو تے میں اللہ دا قرآن پڑھیا اللہ رب العالمین نے فرمایا سنما کا سد کو لوگ ماد پتھر چو نکلتا ہے
لیکن اللہ نے اپنے نبی نو یہ شان دتی اگر میرا نبی چاہے تے پانی انگلیاں چ جاری فرمائے سبحان اللہ حضرت موسی دی بھی بڑی اسا پتھر دے نال چشمے جاری ہون فرمایا اگر ایتھے بھی زمین تے میرا نبی پاؤں مارتا چشمے جاری ہو جاندے لوگ اکھنے اسی نکلیا تو زمین چ فرمایا اس ویلے او مدینے دا تاجدار آ جائے گا مدینے
اللہ میری تواڈی حاضری قبول فرمائے آمین